نہیں، تینوں جو میں کہیا سی 5 وجے SMD آن کرنی تے توں کیوں نہیں کیتی؟ میرے نال ڈرامے نہ کر، قسمِ خدا دی۔ بھین چو 16ویں فلور توں مینوں توں تھلے لے کے آیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ آج صبح صبح جو ہے نا، رات کو نیند نہیں پوری ہوئی اور صبح پھر تقریباً 7 بجے کا اٹھا ہوا ہوں۔ 7 بجے کا اٹھا ہوں، باہر دروازہ کھڑکایا تھا کسی نے، تو اٹھ کے پھر 9 بجے پہنچنا تھا آفس میں، پھر نہیں سویا۔ یہ دیکھیں آنکھوں کے، اور تیاری کی ہے، ابھی نکلنا، آج مارننگ ڈیوٹی ہے اور نکلتے ہیں ابھی۔ لیموں پانی بنا لیا بھائی۔ چھترے آئے ہیں قربانی والے، وہ دکھاتے ہیں ابھی آپ کو۔ یہ چیک کریں، یہ ہیں جناب چھترے۔ ہیں؟ اک، دو، تن، چار، پنج، چھ، ست۔ کتنے ہیں چھترے؟ اک، ہاں۔ دو، ہاں۔ تن، ہاں۔ چار، پنج، چھ، ست۔ ست؟ اچھا۔ اچھا، مینوں ایہہ دس، لجاندے نہیں جو منڈی چ، ادھر آ۔ منڈی چ نہیں لے کے جاندے؟ لجائی دے نیں۔ ہیں؟ لجائی دے۔ کنے سی؟ سارے ہی نیں کہ وک گئے نیں وچوں کوئی؟ ایہہ سارے ہی نیں جی۔ سارے ہی؟ ہاں۔ جاؤ، اللہ دے بندے، اج منڈی چ ویچ کے آؤ۔ عقل۔ قیمت کتھوں شروع ہوندی ہے اندازہ؟ ہاں بھئی۔ دسو۔ ایہناں دی قیمت 35 توں لے کے 40,000 روپے۔ 35 توں لے کے؟ 40,000۔ 40,000 تک۔ زیادہ توں زیادہ کنا گوشت ہے ایہناں چ؟ اوئے، ٹکر مار۔ 15 کلو وی ہویا۔ اوئے، اوئے۔ 11 کلو وی ہویا۔ چل آ بھائی، تینوں چڑھاواں تے۔ ایس دفعہ نا بکرے بہت، وڈا جانور وی تے بکرے وی لاہور بہت کم نیں، نہیں تے روڈ بھرے ہوندے سی۔ ہاں۔ جدوں چند چڑھدا سی نا، کوئی نہیں ہے۔ ہاں۔ نہ اندر گلبرگ دے کتے ٹاواں ٹاواں تہانوں نظر آئے گا، نہیں تے نہیں نظر۔ پیسے وی نہیں ہیگے لوکاں کول۔ بکرے، فیر اوہدے توں بعد ڈھگے، ویہڑے، بہت کم ہے۔ کل میں ویہندا گیا توڑو توڑ، کتے وی نہیں نظر آئے۔ صرف اوہ اگے جا کے سامنا پل نہیں، اوہدے تھلے پنج ست بجھے ہوئے سی۔ اوہ وی نہیں لوک لین ڈئے، پیسہ لوکاں کول ہے نہیں۔ بس۔ میں لگا رہا ہوں وائی فائی ڈیوائسز کو ٹیگ، نمبرنگ، اور نمبرنگ کے ساتھ ساتھ ان کی لوکیشن وغیرہ اور ان کے IP وغیرہ سب ٹیگنگ کر رہے ہیں اوور آل۔ یہ ہمارا لاسٹ فلور ہے، یہ ہے ہماری ڈیوائس لگی ہوئی، اس کے اوپر نمبرنگ، ٹیگنگ اور لوکیشن ڈال رہے ہیں۔ یہ دیکھیں، میرا جو ٹیگنگ کا اور لوکیشن وغیرہ کا اور IP کی ٹیگنگ کا جو کام تھا، وہ بالکل اینڈ پہ آ گیا تھا اور مسئلہ آ گیا تھوڑا سا، تو مجھے اوپر واپس جانا پڑا۔ اب اوپر سے ہو کے آ گیا ہوں اور ایک آدھی کمپلین تھی، وہ بھی کر کے آ گیا ہوں۔ اب جو ہے دوبارہ جدھر سے کام چھوڑا تھا، ادھر سے ہی سٹارٹ کرنے لگا ہوں۔ ابھی کام فی الحال جو ہے روک کے آ گیا ہوں، ہو گیا لنچ ٹائم، تو کرتے ہیں چل کر لنچ، پھر کریں گے کام۔ ابھی جانا جناب کھانا کھانے، پہلے جانا ہے پرچیز میں، پھر فارم دینا اور پھر کھانا کھانے جانا ہے۔ لفٹ بھی آ گئی ہے۔ چل میری لفٹ۔ دبا دیا سسٹم، یوں بند ہو گئی۔ اب سیدھا جائیں گے نیچے LG پہ، یہ دیں گے اور اس کے بعد جائیں گے کیفے میں۔ آج دیکھتے ہیں کیفے میں پکا کیا ہے۔ اچھا، 95 IP ہے۔ بولو۔ یار، IP کے وہ لگا رہے ہیں ہم، کیا نام ہے؟ یہ IP tagging کر رہے ہیں۔ یار، توں نہ بول، توں پراں ہٹ جا، توں کیوں چولاں مارن ڈیا، کیوں میرے کول دندی وڈھنی آ؟ ویکھیا نا، ویکھیا نا، استاد دے نال کم کراؤ تے بنڈ وی مراؤ، دوویں کم اک نال ہی کیتے ہوئے نیں استاد نے۔ توں نا، 97؟ 95۔ سر، یہ ناظرین۔ کینچی۔ یار، توں نہ بول اذان صاحب، مینوں شغل میلہ لاؤن دے۔ ویکھ لو، ویکھ لو۔ کوئی کم نہیں یار، میں جے تیرے کول شاپر سی، توں فیر شاپر دے وچ سٹ۔ میں یار، یہ دیکھیں ہمارے استاد کا پاگل ہونا، پھر اس کے بعد صحیح ہونا۔ یار، ایہدے وچ نہیں ہے۔ کی توں کردا؟ اپنی جیب چیک کر۔ ایہہ لڑ لڑ ہی پاگل ہونا۔ یار، توں لبھ دے مینوں، اوہ شاپر جو علیحدہ اوہدے وچ ٹول نیں، توں فیر اوہدے وچ رکھ۔ اوئے علیم، آرام نال، گیسٹ ہیگے نیں۔ جا اوتھے ہی سٹ آیا جناب، توں اُتے سیلنگ تے رکھ آیا۔ جناب، سیلنگ چ رکھ آئے جو یا اپنی جیباں چ ویکھو۔ میں آپ پائی۔ ہاں، توں ہی پائی۔ آپ ہی ہے، پٹرول ہے۔ تے ہن فیر دس، میں تے استعمال نہیں کیتی، توں میرا نام وی نہیں لا سکدا۔ 95 آ؟ ہاں۔ ہے ادھر آ۔ اج ایہناں کولوں آئی پی ٹیگ نہیں ہونا۔ اینی دیر چ، لگا رہے ہیں بھائی۔ اینی دیر چ اے پی کنفیگر ہوئے۔ لوکیشن ڈال رہے ہیں۔ یہ آئی پی ٹیگنگ کر رہے ہیں اے پی کے اوپر۔ میں جناب کل چھ فلوروں کی کی ہے اور آج میں نے اکیلے نے تین فلوروں کی ٹیگنگ، لوکیشن اور ایکسل پہ چڑھایا ان کو جناب۔ انہوں نے گھوڑے پہ چڑھا دیا ہے۔ کلا پچھے ہو کے بنا نال۔ اگے چڑھ اوہناں اُتے، باہر دوروں ہی بنا۔ ویکھ لو ہن، استاد وی کہندے نیں کہ دور رہیا کرو، اسیں کتھے جائیے؟ ایہہ روم نمبر 602، 1602۔ خیال نال۔ ہاں بھائی کاکا، کی ہو رہیا؟ مجرا۔ ہو رہی ہے ٹیگنگ۔ پہلے میں دوپہرے کلا پھسیا ساں۔ اچھا جی۔ کلے نے تن فلور کیتے نیں پتر۔ تے تیرے نال دا کتھے سی؟ نال دا میرا مر گیا، بیمار ہو گیا۔ اوہ تے کہندا میں ہنے قبری جا پین لگا۔ تے توں بھیج دیندا۔ جناب، انج سی جیویں سیڑھیاں تے ہی ڈگ گیا، جیویں قبر چ نہیں بندہ پین لگدا۔ سر، ویکھ رہے جے نا؟ ادھر آ، یہ دیکھ کتنی لسٹ ہے، میں نے لسٹ میں سے کتنے آئی پی جو ہے نا کٹ کیے ہوئے۔ یہ دیکھ، یہ دیکھ، یہ دیکھ، ٹکڑے ٹکڑے کر دیے بھین 250 آئی پی کے۔ اب بھی کہہ رہے ہو جناب میرا، آج میں گو وینٹ گان ہو جانا۔ ٹائم تو بہت، کتے مار، بھوک لگی ہے مجھے۔ یار، کیویں توں بسترا پا لینا؟ ایہہ بچہ جناب بہت شوق ہے اس کو۔ میرا شوق ہے سارا، میں ہی سب توں بہتا بندہ، میری کٹنگ کرائی ہے، میری داڑھی منوائی ہے، میرا ہی سارا کجھ کیتا، تے اپنے حال دیکھ لو۔ میرے حال، میں ہر اتوار نوں ہر اتوار کرانا، میرا۔ اوئے، دروازہ بند کر یار، دروازہ بند کر۔ چیک کر میرے پسینے۔ جناب، ادھر ویکھو۔ نہیں، ادھر گھٹا ویکھنا، اس توں زیادہ کسے نوں آیا؟ میں روٹی کھان لگا سی، میں چھٹیا اوتھے پسینہ۔ چھٹ گیا سی۔ پسینہ۔ نہیں، اوہ جناب، میرے اک وال، میرے اک وال چھوٹے رہندے نیں۔ کپ دا واش کر لا، تینوں کسے وجہ توں کہہ رہیا، فیر تسلی نال آ کے بہوں۔ ہاں۔ ایہہ گل ہے۔ ایہہ بندہ جو ہے نا، یہ والا بندہ، ابھی ہم نا 3-4 منٹ ہوئے، پانچ چائے پی کے آئے ہیں، اب یہ کہہ رہا ہے میں نے پینی ہے بوتل۔ اس کو بھائی، ناشکری دی وی حد ہوندی اے، بندہ کرے کی؟ نہیں نہیں، تینوں جو میں کہیا سی 5 وجے ایس ایم ڈی آن کرنی تے توں کیوں نہیں کیتی؟ میرے نال ڈرامے نہ کر، قسمِ خدا دی۔ بھین چو 16ویں فلور توں مینوں توں تھلے لے کے آیا ایں تے ہن مینوں کہہ رہیا ایس ایم ڈی نہیں آن کیتی۔ تے توں چابی لے گیا سا؟ تے یار میں چابی نہیں لے کے گیا۔ چلو ٹھیک ہے، میں جا تے رہیا ساں ایس ایم ڈی آن کرن۔ تے جدوں چابی نہیں سی ہے توں تے اوہ تے مینوں بعد چ یاد آیا۔ ہاں۔ چل یار، میں ہن لگا نکلن، ٹھیک ہے۔ وجہ؟ یار، چلیے ہن، 2-3 گھنٹے اُتے ہو گئے آ۔ دو کیہڑے، 2-3 گھنٹے کی، ادھا گھنٹہ۔ نزدیک آئیں نا ذرا، نزدیک آئیں نا۔ 9 وجے آیا، 10 وجے آیا توں۔ یار، اینڈ کرن دے۔ نہیں، توں 10 وجے آیا کہ نہیں آیا؟ نہیں، میں 9 وجے آیا۔ جھوٹ۔ اچھا، تے 9 وجے آیا تے فیر تیرے وی گھنٹہ ہی اُتے ہویا۔ نہیں، گھنٹہ کیوں، 2 گھنٹے ہو گئے۔ چلو جی، چلو جی، چلیے۔ آج کا وی لاگ جو کرتے ہیں اینڈ، ملتے ہیں پھر کل۔ السلام علیکم، خدا حافظ۔